تے آپ دے جسم مبارک دے اتنے جڑیاں ٹاکیاں لگیاں سن، پوری قمیض مبارک ٹاکیاں نال بھری ہوئی سی۔ گل بڑی دکھی ہے، توجہ نہ بولو سبحان اللہ۔ ہن سارے نبی دے یار بیٹھے نے، ویکھ رہے نے کہ حضرت فاروق اعظم دے جسم مبارک تے جڑی قمیض ہے اینی پرانی ہے کہ جدو پھٹدی آپ ٹاکی لا لیندے نے، پھر پھٹدی ہے پھر ٹاکی لا لیندے نے، پھر پھٹدی پھر ٹاکی لا لیندے نے، تے اتنی پرانی ہے، ہاتھ بن کے عرض کرنے ہیں حضور ایک قمیض اتار دیو۔ آخر تسی ادھی دنیا دے بادشاہ بن گیا ہو، کو قمیض نویں سوا لو، لیکن آکھے کون؟ اس شیر دی بارگاہ دے اندر کون جا کے آکھے، کون جرت کرے؟ تے مشورہ کیتا سارا نے آپس وچ کہ آپاں ایک کام نہیں کر سکنے ہیں، چلنے ہیں مولا علی دی بارگاہ دے۔ تسی بھی چلو مولا علی دی بارگاہ، زور لاؤ ذرا۔ صدقے جاواں ادھر ویکھیا جے، بس ہن نہ کو جا کے ہن ٹھیک ہے، ادھا کھپا کے پھر ٹھیک کر دے جے، ذرا اونچی بولو سبحان اللہ۔ ادھر ویکھیا جے، ذرا غور فرماویں جے، میرے پاک مدینے دے تاجدار کریم آقا صلی اللہ علیہ وسلم دے یار مولا علی دی بارگاہ دے اندر گئے نے، جا کے عرض کردے نے سونےاں اساں حضرت فاروق اعظم دے جسم دا لباس اتارنا چاہنے ہاں، انہاں دے جسم تے 17 ٹاکیاں لگیاں نے، لباس اتارنا چاہنے ہیں، لیکن آنکھیں کون؟ کسے دی جرت نہیں ہے جا کے آکھن دی، کیونکہ وہ فاروق اعظم ہے، عمر فاروق اعظم ہے جناب، عدالت دا شہنشاہ کوئی بھی نہیں کہہ سکتا ہے۔ اے علی تسی فرماؤ گے تواڈی گل مندے نے، میرے پاک علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ بولے نے فرمایا میں کہتے سکنا وا میرا یار ہے، میں کہتے سکنا وا میرا بیلی ہے، میں کہہ بھی سکنا وا، لیکن میں نہیں کہنا وا کیونکہ میں جاننا وا اگر میں انہاں نو قمیض اتارن دا آکھیا انہاں اتار دینی ہے، لیکن انہاں نو گھبراہٹ بھی ہونی ہے، تکلیف بھی ہونی ہے، انہاں نو درد ہونا ہے، وہ اپنے جسم دی قمیض اتارنا نہیں چاہتے، میری وجہ نال مجبوراً انہاں نو قمیض لانی پہ جانی ہے، نویں قمیض پانی پہ جانی ہے، لیکن میں نہیں چاہنا وا میرا یار ہوئے میری وجہ نال انہوں تکلیف ہوئے، علی نو گوارا نہیں ہے، میں تے ہی چاہنا وا جس حالچ میرا یار راضی اس حالچ میں راضی۔ اللہ اکبر، جی بولو سبحان اللہ۔ توجہ میری گل تے رکھیا جے، ہن حضرت مولا علی دی بارگاہ دے اندر صحابہ کرام عرض کردے نے اے علی تسی حکمت دے شہنشاہ جے، چلو سانو کوئی مشورہ ہی دے دیو، اسی ہور کندی بارگاہ وچ جا کے عرض کریے کیڑی ایسی ہستی ہے جنہ دی عمر موڑ نہیں سکدا ہے؟ میرے پاک علی بول پے نے، توجہ رکھیا جے، ادھر ویکھیا جے، میرے علی بول پے فرمایا یہ کوئی ہستی ہے جنہ دی عمر موڑ نہیں سکدے، او مومنہ دی ماں، عمر دی بھی ماں ہے، او عمر دی بھی ماں ہے، عثمان غنی دی بھی ماں ہے، حیدر کرار دی بھی ماں ہے، او کون ہے؟ نبی دی گھر والی ہے، اماں عائشہ صدیقہ ہے، انہاں دی بارگاہ دے اندر چلے جاؤ، او ساڈی ماں ہے، نبی دی گھر والی تے مومنہ دی ماں ہوندی ہے، تے ہر کوئی اپنی ماں دی موڑ دا نہیں، چنگا بندہ ماں دی، چنگا پتر ماں دی موڑ دا نہیں، دلوں من لیندا ہے خوشی دے نال۔ توجہ فرمانا ذرا غور ہوئے، ہن سارے گئے نے حضرت اماں عائشہ صدیقہ دی بارگاہ دے اندر عرض کردے نے اماں جان تساں ساڈے واسطے میرے نبی دی آخری نشانی رہ گئیاں جے، کرم فرما دیو، اساں تواڈی بارگاہ دے اندر ایک سوال لے کے آئیاں، کی عمر پاک دے جسم تے جڑی قمیض لگی ہے بڑی پرانی ہے، بڑی پرانی ہے، تاکیاں نال بھری پئی ہے، مہربانی فرماؤ عمر نو اپنے کول بلا لو تے انہاں نو فرما دیو اے عمر ہن حالات بدل گئے نے،
نے تسی ادھی دنیا دے بادشاہ بن گئے جے. ہر دھرتی جناب ہر بادشاہ دا نمائندہ تواڈے کول آوندا ہے, سفیر بن کے آوندا ہے. اپنی قمیض بدل لو, اپنی قمیض سونی سوا لو, اپنا کرتا سونا سوا لو, اے لباس سونا پا لو. ہر دور دا بادشاہ تواڈے کول آوندا ہے. جدو حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اما پاک دا پیغام پہنچیا ہے, سیدہ طیبہ دا پیغام پہنچیا ہے, عمر تینو سیدہ اما عائشہ صدیقہ بلا رہی نے, ہن غور ہوئے, اچھی بول سبحان اللہ. آپ دی عمر مبارک پتہ کنی ہو گئی سی؟ حضرت فاروق اعظم سرکار دی عمر مبارک 60 سال تو اتے ہو گئی سی. کنی بولو؟ 60 سال تو اتے سی, تقریباً 62 سال دی عمر مبارک ہو. داڑھی دے وال بھی چٹے, زلفاں دے وال بھی چٹے. ہائے ہائے ہائے. تے اما جی محترمہ جنیاں سن حضور دی گھر والیاں اور مومنہ دی ماں, حالی عمر مبارک مختصر سی عمر, چھوٹی عمر سی, اتنی عمر نہیں سی, لیکن ہے تے میرے حضور دی گھر والیاں سن. ہائے ہائے. ہن ادھر ویکھیا جے, ایتھے میں بغیر سر تو بولاں گا, ویکھاں گا کندے دل وچ محبت مصطفیٰ ہے. توجہ میری گل والے میرے دوستو, ادھر ویکھیا جے. ہن عمر پاک دا جانا اپنی ماں دی بارگاہ وچ لکھیا کتاباں دے اندر, بس او جانا ہی سنانا چاہنا. اچھی بولیا جی. اما جی نے بلایا ادھی دنیا دے بادشاہ نو, چٹی داڑھی والے 60 تو 62 سال دی عمر دے والے بادشاہ نو بلایا. حضور دے گھرانے مبارک تو پیغام گیا کہ آؤ تو انو اما جی محترمہ بلا رہی ہیں. حضرت عمر پاک سرکار دے کول جدو پیغام پہنچیا تے پیرے جتی بھی نہیں پائی. اے تھوڑی سبحان اللہ دس دی, تسی اگا نہیں سننا چاہتے, ایس تو اگلی گل تے اور سبحان اللہ اچھی ہونی چاہیے. پیری جتی بھی نہیں پائی, دوڑ کے گئے نے, دوڑ کے گئے. عمر پاک دروازے دے سامنے ہاتھ بن کے کھڑے ہو گئے تے آواز دیتی, اما جی تواڈا پتر عمر آ گیا ہے. ہائے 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 ہائے. اچھی بولے آج سبحان اللہ. یہ ہے نبی کے گھرانے کا ادب, یہ ہے حضور کے گھرانے کی تعظیم, کہ جس گھرانے کا ادب فرشتے بھی کریں, مومن کیوں نہ کرے اس گھرانے کا ادب. اس گھرانے کی بے ادبی کرنے والا کافر ہو جاتا ہے, بے ایمان ہو جاتا ہے. عمر دی داڑھی تے پاویں چٹی سی, عمر حضرت عمر پاک زیادہ سن, لیکن عظمت اور شان سیدہ پاک زیادہ سن. ہے جی. ہن صدقے جاواں ذرا غور فرماوے جی. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دروازے دے سامنے ہاتھ کھلو بن کے کھلو گئے نے, عرض کر دے نے, اما جی میں آ گیا وا, حکم فرماؤ. کیا مینوں دیر تے نہیں ہوئی, کیا میں تہاڈا حکم بجا لاواں نے, دیر تے نہیں کر بیٹھا. اما جی کدھر ناراض تے نہیں ہو گئی جے تسی ناراض ہو گئے پھر میرے حضور بھی ناراض ہو جان گے. جے حضور ناراض ہو گئے تے عمر دا جگ دے اندر کوئی بھی نہیں ہے. اے میری اما جان کیا تسی میرے تے راضی ہوئیاں جے یا نہیں ہوئیاں جے؟ سیدہ اما عائشہ صدیقہ فرماندیاں نے, ہاں میں راضی ہاں, لیکن میں بلایا کیوں میں تسی جان دے ہو. عمر عرض کر دے نے, میں نہیں جاننا وا, حکم فرماؤ اما جی, جی میں تہاڈا حکم ہوے گا میں اوویں ہی کراں گا. سیدہ فرماندیاں نے فرمایا, اے عمر اے اپنی قمیض بدل لے, اے اپنی قمیض ایس ٹاکیاں نال بھری پئی ہے, قمیض بدل لے. عمر تینوں نہیں پتا حالات بدل گئے نے. حضور دا دور سی بڑا سادہ دور سی, سادگی بڑی زیادہ سی, اسباب بھی پورے سن. عمر تواڈے دور وچ تسی ادھی دنیا دے بادشاہ بن گئے تے تسی حالی اپنی قمیض نہیں بدل دے پے. جاؤ اپنی قمیض بدل لو. ہن حکم کنے کیتا؟ اما جی نے. بولو بولو کنے کیتا؟ تے حضرت عمر کی فرماندے نے, فرمایا اما جی عمر ہونے بدل لیندا, عمر ہونے ہی بدل لیندا, ہونے ہی جا کے بدل لینا. بس اینی گل کیتی نا تے منہ نیواں کر کے کھلو گئے. تے مثنوی والے لکھدے نے, فرمایا جب عمر منہ نیواں کیتا نا تے سیدہ فرماندیاں نے فرمایا, عمر لگدا ہے تو کچھ کہنا چاہنا ہے,
लगता है तू कुछ कहना चाहना है। हज़रत उमर फरमांदे ने फरमाया अम्मा जी तुहाडा हुक्म तुसी हुक्म दे दिता है मैं पूरा करांगा, मैं टाल नहीं सकता क्योंकि हुक्म तुहाडा है। लेकिन अगर मैनू इजाज़त दो तो मैं कुछ कह सकना वा, अगर इजाज़त दो तो कुछ कह सकना वा। फरमाया हाँ कहो। तो हज़रत उमर दी अखां विचों आंसू आ गए तो रो के अर्ज करते ने अम्मा जी तुहाडा हुक्म तो नहीं टाल सकता, लेकिन तुसां जानदे हो कि एक कमीज़ मैं हुजूर दे दौर विच भी पाई रखी, एक कमीज़ मैं हुजूर दे दौर विच भी इवें ही पाई रखी सी। ते इस कमीज़ दे नाल इस कमीज़ ने मेरे हुजूर दे बोसे बड़े लैने ते मैं अपने हुजूर दे जिस्म मुबारक नू बड़ा चुम्या ते यह कमीज़ मेरे हुजूर दे जिस्म नाल बड़ी लगी रही है और फिर इवें पई रही है। फिर इस तो बाद सिद्दीक़ अकबर दा दौर आया है तो हज़रत अबू बकर दे जिस्म नाल भी एक कमीज़ बड़ी लगी। ते ऐ अम्मा जी तुहाडा हुक्म ते नहीं टाल सकदा, लेकिन लावण ते जी नहीं करदा, लावण ते जी नहीं करदा। कमीज़ भावें किन्नी भी पुरानी हो गई है पर इस कमीज़ ने हुजूर दा दौर वेख्या है, इस कमीज़ ने हुजूर दा चलना फिरना वेख्या है, हुजूर दे कदम मुबारक हुजूर दे जिस्म मुबारक ते हुजूर दी जिंदगी ते हुजूर दे मुबारक मोजज़ात इस कमीज़ ने तक्के ने। अम्मा जी अगर इस कमीज़ नू वेखना वा मैनू हुजूर दा ज़माना याद आ जांदा है, हुजूर दा चलना याद आ जांदा है। इस कमीज़ नू वेखना हज़रत अबू बकर सिद्दीक़ याद आ जाते ने। अम्मा जी करम फरमा दो, उमर चाहता है कि उमर दे जिस्म ते मरदे दम तक यही कमीज़ लगी रहनी चाहिए। ते जदों हज़रत उमर पाक ने इन्नी गल की ना तो सैयदा आयशा पाक दे अखां विचों आंसू आ गए। फरमाया उमर तू भी मेरे हुजूर दी याद ताज़ा कर छड़ी, मेरे हुजूर दी याद ताज़ा कर दी है ना, जा मैं तेनू इजाज़त देनी है बस यही कमीज़ पाई रख जा। हाय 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 क्यों? इस इश्क दी रीत अनोखी इश्क दी रीत अनोखी ते नैन मिला के लुट लेदा, लोकी दुश्मन बन के लुटदे ने, लोकी दुश्मन बन के लुटदे यार बना के। इधर देखना हजरत उमर ने अपनी कमीज तो नहीं बदली, अपनी कमीज हजरत उमर ने नहीं बदली, लेकिन वारी आई ना जदों हुजूर दी आल दी, हुजूर दी आल दी वारी आई, अपनी कमीज नहीं बदली। हाथ जोड़ के अम्मा जी को इजाजत ले ली कि अम्मा जी मैं कमीज नहीं बदल सकता, ते सारी जिंदगी हजरत उमर उससे कमीज गुजार छड़ी है जी। इधर वेखिया जे भाइयों, ये तो हजरत उमर की सादगी का हाल है कि खुद कमीज़ ना बदलें, लेकिन जब वारी नबी की आल की आए ना तो पता क्या करें, मुल्क शाम से जुब्बे आए, जुब्बे मुल्क शाम